علی کو جو کوئی نہیں منیندا کیا فرق ہوندے شان دے وچ خدا کو بھی بندے نہیں منیندے خدا دے اپنے جہان دے وچ علی عدیم المثال در خدا دی یکی دکان دے وچ ایک چند دو مصرے انہی ایک جلے نبی پاک صلی اللہ علیہ وسلم دو شعر دا تخیل ہے کہ انہاں حضرت اللہ پاک خط لکھ دے کہ علی دی ولایت دا اعلان کرو تو خط دے میں دو چار مصرن سرور کربلائی دا کلام ہے کہ بعالی خدمت حضور اقدس جناب محبوب محترم میں تو ہادے تانی ضروری کام میں اتھاں بھی خیرے تے خیر منگداں تو ہادی پل پل اتے مدامی امید سکھ چین نال حسن مزاج اقدس تبا گرامی پیار بالاں کو میری طرفوں تے گھر درود و دعا سلامی تیڈو اے خط گھن کے آندہ پائے میڈا سنیڑو تیڈا پیامی دیواہ فلفور وقت انکو منگے جو اے اذن ہم کلامی حال سارا سجن پیارا کتاب مکتوب وچ رقم میں تو سادے تانی ضروری کم میں جتھاں اے خط خیر دا پہنچے اٹھاں کو سہیں خوش کراونے چا جتھاں اے خط خیر دا پہنچے اٹھاں کو سہیں خوش کراونے چا تے تمام الحاج صوفیاں کو صدقے کولہوں بلہاونے چا ولا پلہانا دا جوڑ ممبر علی دا ہاتھ نپ دکھاونے چا اور عرش آثار اپنا پٹکا علی دے سر تے بدھاونے چا علی ہے مولا تمام ریت اے ہر کہیں تو مناونے چا منے سی فرمان تیڈا میڈا مگر او جیڑا حلالی دامے تو سادے تانی ضروری کام